آپ نے انگلی دا اشارہ کر کے فرمایا زمین سے آ جاؤ. علامہ صفوری فرماتے نے بابے دا اشارہ ہویا پتھر دا ٹکڑا زمین سے آگے گھوڑا بن گیا. اس بابے نے عرض کی تھی نبی اللہ دا جو سواری آ گئی ہے. اللہ دے نبی موسیٰ فرما دینا میں نبینا دے بھول گیا. فرمان لگے بابا میں نبیت ولی ہے. 10 کنیوں کی بات کر کے اللہ نو راضی کر لیا. کنیوں کو راتا جا کے اللہ نو راضی کر لیا. 10 کنیوں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے. بدلا دے ٹکڑے زمین سے بلا لینا. بابے دیاں چیخیں نکل گئی. رب دے نبی دے قدم پھڑ کے کہنے لگا نبی اللہ نہ میری راتاں دے جگراتیاں دا کمال ہے, نہ میری تسبیحاں دا کمال ہے, نہ میرے سجدیاں دا کمال ہے. فرمایا بابا دس شانہ کتھوں لئی آنی. عرض کر دے نبی اللہ جدوں میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی. میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کرتا رہا ہوں. کہ میں 20 سال میری مندہ رہا ہے. جدوں میں ٹل جاواں تو ایدیاں مندہ. گرامی قدر حضرات اج دا عنوان ماں دی شان. نوجوانہ نے میں نے آکھیا کہ انسانوں ماں دی شان سنائی جائے تو اس حوالے نل میں قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا میں توہاڈا پالنہار میں توہاڈا رب تو سانو بعد دی حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے. فرمایا میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے. فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں اور اپنے باپ تے احسان کروں. قرآن مجید دے اندر بار بار اللہ کریم فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا. اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. اگر کوئی بیٹا شام نو آکے اپنی ماں دے قدم دباوے یا اپنے باپ دی خدمت کرے تو وہ بیٹا اپنی ماں یا باپ نے کہہ سکتا کہ ابو جی امی جی میں تہاڈے تے احسان کر رہا. ہرگز نہیں. کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان کر سکتی ہے؟ اگر نہیں تو پھر رب تعالیٰ قرآن مجید چ بار بار کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں اور اپنے باپ تے احسان کرو. قرآن مجید اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان. انسان احسان دا غلام ہوندہ ہے. کوئی کسی تے احسان کرے ہووے نسلی تے اپنی نسلہ نو دس کے جاندہ ہے کہ فلاں بندے میرے تے احسان کیتا سے. اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان دی ماں تے او دے باپ دے. اللہ فرماتا ہے تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑی تیرے ماں تے باپ نے تیرے تے احسان کیتے ان احسانات دا بدلہ ادا کر. اور انسان ساری زندگی اپنے ماں تے باپ تے احسان کرے او دا احسان کوئی نہیں. کیوں؟ اجے تے او اپنے ماں باپ تے احسانات دے بدلے پہ ادا کر دے. ایک نوجوان اپنے کندھے تے کمائی وڈیری بٹھا کے تے انہوں کعبے دا طواف کروا رہا. تو اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے یہ نبی کریم دے صحابی نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم ترجمان القرآن حضرت سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما نے. اس نوجوان خیال آیا کہ صحابی رسول نے بڑے فقیر صحابی نے تے مسئلہ نہ پوچھ لما. انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی اے میری ماں ہے. میرا گھر کعبے تو 6 میل دور ہے. آج میں گھر گیا تے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کرنا میں کعبے دا طواف کر کے آواں. تو میں اپنی ماں نو اپنی کندھے تے اٹھایا 6 میل انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہ گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او بھی کباب بن جائے. تو عرض کی تھی حضور میں کعبے دا طواف اپنی ماں نو کندھے تے بٹھا کے کروا رہا تے اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا بیٹا کیا تم ماں دے سارے حق دی گل کر رہے؟
انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہا کہ اج میں اپنی ماں دے احسانہ دے بدلے نہیں دے دیتے. تو حضرت عبداللہ بن عباس نے فرمایا سن میرا فتویٰ. فرمایا تینوں جنم دیواں لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا انہاں جھٹکیاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیری بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلامہ دی ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں اجے ہویا. تم ماں دے سارے حق کون ادا کرے ماں دے احسان کون کرے. اس واسطے اللہ قرآن مجید بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا. اللہ فرما دا احسان کری جا تے بھول جا کیونکہ تو ساری زندگی بھی احسان کریں اپنے ماں تے باپ دے ایک احسان دا بدلہ بھی ادا نہیں کر سکتا. تو گرامی قدر حضرات آج دا عنوان ماں دی عظمت شان اس حوالے نال ہی انشاءاللہ میں ساری گفتگو عرض کرنی ہے. ہن میرا دل کرتا میں قرآن پڑھا تے موضوع دا آغاز کریے. چودھری چک والے انی اچھی سبحان اللہ والا فرماؤ کہ مدینے تک آواز جاوے. میں آیا تو اڈے پنڈ پہلی بار تے سفارش تو سب بڑی وڈی ڈال دی اسد صاحب نے تو میں حاضر ہو گیا توڑی زیارت واسطے. میرے واسطے خوشبختی ہے کہ اللہ کریم نے منو اس پاکیزہ محفل وچ بیٹھن دی طاقت اور ہمت میسر فرمائی. علاقہ بھر دے علماء کرام ائمہ مساجد خطبہ اور معززین علاقہ تشریف فرمانے. جناب چودھری علی اصغر ایڈوکیٹ صاحب انہاں دے ولو بھی منو پیغام ملیا کہ تواڈے گاؤں تے نے ماشاءاللہ تو منو ہائی کورٹ تو پیغام آیا انہاں دے متعلق اللہ انہوں نے ہور عزت عطا فرمائے. اگر موجود نے تے سٹیج تے تشریف لے آون تو میرا دل کردا میں تانوں جلدی جلدی مدینے لے چلاں. پہلی باری زیارت لے آیا جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری منو دے دو میں نال لے جاواں. پروگرام میرا سیالکوٹ ہے. اصل جڑا میں ٹائم دیتا ہے کہ میں سفارش تے آیا تے میں 12 بجے سیالکوٹ بھی پہنچنا ہے جی. ٹھیک ہے جی 12 بجے نہیں 1 بجے معذرت نال 1 بجے دا ٹائم ہے غالباً جی. تو میں 1 بجے سیالکوٹ پہنچنا ہے. میں انی سبحان اللہ دے دیو میرا سیالکوٹ دا گزارا ہو جائے بھائی. کوئی زور نہیں تسی لگا رہے. جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی پھڑ کے چکے اچھی بولو سبحان اللہ. اسٹیج والے ہو اسٹیج اس واسطے اچھا بنائی دا ہے کہ جنہیں اسٹیج تے معزز بیٹھن وہ اچھے ہو کے بیٹھن تو اچھی سبحان اللہ بھی فرمان. ایک اونج چودھری تو دوسرا چکوی چودھری ہیں تے چودھری ہو گئے 2. یہ نہیں جی اچھا جی علی اصغر ایڈوکیٹ صاحب ماشاءاللہ جی. حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ کو ایک مرید آیا تو انہیں عرض کی تھی حضور لوگ اپنے نام نہ چودھری لکھ دینے تے میرا دل کردا میں بھی لکھاں تے میں پہلے دسو چودھری ہوندا کون ہے یہ دا مطلب کی ہوندا ہے. آپ نے فرمایا پتر 2 چودھری ہوندے نے. حضور کیڑے؟ فرمایا جدو کل مربی ہونو چودھری ہوندا ہے جدو کل مال ڈنگر وال ہوئے چودھری ہوندا ہے بینک بیلنس ٹھیک ہوئے گڈی شڈی نوکر چاکر ڈیرے داری ہوئے انہوں پتر چودھری کہندے نے. انہیں عرض کی تھی حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے؟ فرمایا پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودھر جوندی رہے گی. ہن جیڑا چودھری بن کے آیا وہ تے بالکل خاموش رہے. جیڑا حضور دا کمی بن کے بیٹھا وہ بولے سبحان اللہ. میں دعا کرنا علماء سارے آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نہ رمضان شریف جو مدینے جاوے. ہن جڑا اس تو اچھا بولے اس سال پورا ٹبر حج کر کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جے بھائی پھر ہولا بولے اچھا بولے. اج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی راتی ساڈے پنڈ نبی پاک دا میلاد سی تے میں سبحان اللہ کہندا رہیا. میں چند دن قبل لاہور تقریر کر رہے چوک صاحب تو میں کہا بھائی جنہیں جنہیں جنت جانا ہاتھ کھڑا کر لو. وہ سارے ہاتھ کھڑے کر لے. میرے سامنے ایک نوجوانوں نے ہاتھ نہ کھڑا کیتا. میں کہا بھائی تو جنت نہیں جانا. تو کہہ لگا آسی صاحب امی نے آکھا سے پتر محفل تو سیدھا گھر ہی آویں. کئی بیلی اس تو بھی ہاتھ نہیں کھڑا کر دے کہ میں کدھر سیدھے جنت نہ چلا جاواں. ودی نو ستے ہی خیرہ ہوندی ہے ہاتھ چک کے بولو سبحان اللہ. آج فریضے جھک جھک کے پہ ڈھونڈنو کتھے میلاد پہ آؤندا کتھے سنی سبحان اللہ پہ آکھ دینے. سنی قرآن اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ میں قرآن دیا 4 آیات پڑھیاں، ان چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اپنی عبادت دے فوراً بعد اپنے اللہ رب العزت نے میرے تو ہاڑے ماں باپ دا ذکر کر کے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ آئیے قرآن مجید چا اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل، اللہ فرمایا اساں بنی اسرائیل اولاد یعقوب کو لے کے وعدہ لیا لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ گرامی قدر اللہ رب العزت نے بنی اسرائیل دا بھی ذکر فرمایا۔ میں اج تو ایک گل بنی اسرائیل دی سنانی ہے، ایک نبی پاک دی امی دی سنانی ہے، ایک کملی والے دی امت دی ماں دی سنانی ہے، تے بس میرا عنوان مکمل ہو جانا ہے۔ ادھے نال انشاءاللہ تسا سمجھ جانا ہے کہ رب نے ماں نو شانہ کیسی عطا کیتیاں۔ گرامی قدر اے تو ہاڈے پنڈ چ جدے کول 10 مرلے دا پلاٹ ہوے نا، وہ بندہ بڑا امیر ہوندا ہے۔ اللہ اور بیریا ٹاؤن ڈی ایچ اے وچ جدے کول 10 مرلے دا پلاٹ ہوے، وہ کہندا میں کروڑاں پتیاں۔ مینوں سچی 10 مرلے دے پلاٹ والا بندہ نہیں مان، او مائی کنی کو امیر ہوے گی جدے قدمہ تھلے ساری جنت ہے، جدے قدمہ تھلے ساری جنت ہوے، او مائی کنی کو امیر ہے۔ گرامی قدر حضرات، اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن سفر فرما رہے، ملک انطاکیہ تو ملک شام والے ہجرت فرما کے جا رہے۔ اچانک اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تے عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہاں، میں تھک گیا، میرے سواری عطا فرما۔ پلیز توجہ میرے ہو جا، سواری عطا فرما۔ اللہ نے فرمایا پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ تے ایک درویش بیٹھا ہے، ایک ولی بیٹھا ہے، ان کول جا کے سواری لے لو۔ حالانکہ نبی نو ولی دے بوئے جان دی لوڑ نہیں، پر قرآن گواہ ہے کہ رب نے حضرت موسیٰ نو خضر کول بھیجے ہے۔ تسی اور ہولا بولو سبحان اللہ، بار آواز بالکل نہیں جانی چاہیے، تے ہاتھ نہ چکے مت کہ درے کو شہید نہ ہو جائے۔ لنگر ہو رہے ہے کہ نہیں، پر اے میں نو پتا لنگر تسی گھرو کھا کے آئے ہو، تے سیانے کے اندر جدہ کھائیے ادا گائیے، جدی امی نے 10 کے بھیجا تو پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ، ہور اچھا بولو سبحان اللہ۔ سپیکر نے مہربانی کر کے انہوں نے میرے سیڈا تے لگاؤ جی، یہ بہت دور، سارے بالکل دور نے جی سپیکران دی۔ بھئی تساں ایک گجرہ والے لگائے تے ایک انہوں اشارے لگائے، ترتیب نہیں ٹھیک تو نہیں۔ زیادہ نزدیک نہیں ہوتے، زیادہ نزدیک نہیں ہو جائے گا۔ عرض کر رہا تھا کہ نبی نو ولی دے بوئے جان دی لوڑ نہیں، پر نبی دا عمل امت واسطے راہ عمل ہوندہ ہے۔ اللہ نے نبی نو ولی دے بوئے بھیج کے ٹور کے دسیا کہ اے دنیا چا آنے والے ہو، یاد رکھے ہو کدے زندگی چا بھیڑ بن جائے تے انہاں دے بوئے تے آ جائے ہو جڑے ویرانیاں تے بہ کے میرے نال یاری لائی بیٹھے ہیں۔ اللہ فرمایا پہاڑی دی اوٹ چ جاؤ تے ایک میرا ولی بیٹھا ہے۔ کلیم ربانی جدو پہاڑی دے پیچھے گئے تے اتھے کو درویش بیٹھا، ولی بیٹھا، اکھیاں بانتے مالک نہ لو لگا کے بیٹھا، تسبیح پہ پڑھ دے، الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ بابے دی آنکھ بانتے بابا تسبیح پہ پڑھے، اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے السلام علیکم۔ بابے نگاہ اٹھا کے موسیٰ دے چہرے والے بکھیا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بیٹھو۔ آپ بیٹھ گئے تے خیال آیا انہوں میرا نام کنے دسے ہے؟
تے بابا کہنے لگا سونیا جڑا تینوں میرے کول بھیج سکتا مینوں تیرا نام نہیں دس سکتا. اتنا کہہ کے علامہ صفوری فرماتے نے بابا پھر یاد الہی کرنے لگ پیا. حضرت موسیٰ فرماتے نے میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن باڑ ویکھیا اتھے پنڈ کوئی نہیں, گرائیں کوئی نہیں, چک کوئی نہیں, آبادی کوئی نہیں, بستی کوئی نہیں, شہر کوئی نہیں, گرائیں کوئی نہیں. اے بابا میں نے سواری کتھوں لے آکے دے گا. تے بابا پھر بول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے اتھے پنڈ کوئی نہیں تو ہانوں تے سواری چاہی دیئے نا. اتنا کہہ کے اکھیاں باندھتے پھر بابا یاد الہی پہ کر دے. ان حضرت موسیٰ کلیم فرماتے نے میں خیال آیا میں نبی ہاں اے ولی ہے اے میرے دل چ جھاتیاں پہ مار دے. کونین دیوالی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ. فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھدا ہے. مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندہ ہے. فرماتے نے ولی دلہ چ انج پھردا جو میں جنگل چ شیر پھردا ہے. اے دلان دے جاسوس ہوندے نے, اے دلان دے جاسوس ہوندے نے. میرا دل کردا اس گل دا ترجمہ میں تانوں پیر باہو کولوں نہ کروا کے دیواں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جس طرح نقیب صاحب کہہ رہے تھا نا کہ میں کہندا ہونا کہ بے مرشد نال مکدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ. بھائی جیدہ مرشد علی بولے سبحان اللہ. عارفان دے سلطان نے فرما دل دریا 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 دل دریا اسم دے روڈوں گے جانے او بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بن جے مہانے او 14 طبقے دلے دے اندر رب تمبو باغن تانے او جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے. جڑے بابیاں والے بیٹھے نا بابیاں والے انہاں نوں پوچھو اے جڑے پٹکے تے ٹوپیاں دے رنگ دس رہے نا کہ اے کسے بابے والے نے. انہاں نوں پوچھو تے بے مرشد نے میری گل سمجھ نہیں آنی. مرشد والا سمجھے گا جدو مرشد دی بارگاہ چ جا کے مرید کو پریشانی عرض کرے نا تے مرشد ایک باری اے انج ضرور کر دینے. آ جڑے اللہ والے دل والے اے انج کر کے جھاتی مار دینے. پتہ کیوں مار دینے میں تانوں گل دس دیواں تسی کسے نوں دسیا جنا. صوفیاء فرما دینے اہل تصوف فرما دینے کہ آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے اس جہان وچ رب نے کھڑکی کھولی ہے. ادھر ویکھنا ہووے نا تے ادھروں ویکھی جائے. دل دریا سمندروں ڈونگے کون دلان دیاں جانے ہو. اللہ والے اے کھڑکی کھول کے تے جھاتیاں ادھر مار لیندے. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ شہر رباط دے اندر ایک اللہ دے ولی سن جنہ دا نام سے حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ. آپ دا ایک مرید افریقہ کاروبار کرنا گیا تے فوت ہو گیا تے گھر والے نو فوت کی دی خبر ملی تے گھر آکے نا تے مرشد دی بارگاہ چ عرض کی تھی حضور سنیا فوت ہو گیا ہے دعا کرو دی لاش واپس آ جائے. مولوی اشرف علی تھانوی دیوبندی کہندے نے کہ اے اس طرح کر کے نا اللہ دے ولی نے اکھ بند کی تھی تے مراقبہ کر کے اکھ کھول کے فرمان لگے جاؤ زندہ ہی آ جائے گا. 6 مہینے گزرے ہو زندہ ہی گھر آ گیا. گھر والے پکڑ کے مرشد کو لائے آئے تے عرض کی تھی اساں سنیا مر گیا تو فرما زندہ آ جائے گا. یہ واقعی آ گئے
فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے سو تے میں اکھ بند کر کے خدا دی جنت چ چھاتی ماری اے پوری جنت چ مینوں کدھر ملیا ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ چ چھاتی مار لیندے اور اوتھے ہی لب جاندا ہس کے فرماندے نے چلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا پتہ چلیا کہ اللہ والے انج کر کے اکھ جدو جھکاندے نے تے جھاتیاں اس جہان وچ مار لیندے نے دل دریا سمندروں ڈونگے کون دلان دیاں جانے ہو اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماد نے ولی عرض کردہ نبی اللہ توہانو تے سواری چاہی دیئے نا میں جتھو مرضی لے کے آواں اللہ دے نبی موسیٰ کلیم فرماد نے میں بیٹھا رہا بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے عرض کردہ حضور سواری آ جائے فرمایا آ جائے علامہ صفوری رحمت اللہ علیہ نے بھی لکھیا محدث ابن جوزی نے البر وسیلہ دے اندر لکھیا کہ اس ولی نے اس طرح کر کے آسمان وال وکھیا فضاج ایک بدل دا ٹکڑا اڑدا جاوے اس بابے نے بدل دے ٹکڑے نو اس طرح کر کے انگلی دا اشارہ کیتا میری تقریر تے اجوں نے سبحان اللہ کہنی ہے جڑا اپنی امی نو امی جی کہہ کے بلاندا ہے جڑا ابو نو ابو جی کہندا اونچا بولے سبحان اللہ نوجوان بابے نے انگلی دا اشارہ کر کے فرمایا زمین پہ آ جاؤ علامہ صفوری فرما دینے بابے دا اشارہ ہویا پتل دا ٹکڑا زمین تھی آگے گھوڑا بن گیا اس بابے نے عرض کی تھی نبی اللہ دا جو سواری آگئی ہے اللہ دے نبی موسیٰ فرما دینے میں نبینا دے بھل گیا فرمان لگے بابا میں نبیت ولی ہے 10 کنیوں کی بات کر کے اللہ نو راضی کر لے آئی کنیوں کو راتا جا کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیوں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے بدلا دے ٹکڑے زمین سے بلا لینا بابے دیاں چیخیں نکل گئیاں رب دے نبی دے قدم پھڑ کے کہنے لگا نبی اللہ نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے فرمایا بابا دا سے شانہ کی تھو لئی آنی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کرتا رہا جڑ ویلے ماں دایا خری ویلا آیا اما کہن لگی وے پتر آیا جا ذرا جاندی واری ماں دے سینے لگ جاؤ عرض کی تھی لج پھلا میں امی دے سینے تے لیٹ گیا میری ماں نے عرض کی تھی نیلی چھت والے میں ٹر چلی اپنے پتر دے بڑائی ہی راضی چلی امی نے عرض کی تھی ربا 20 سال میں جو منگ دی رہی میرا پتر میری من دارے آئی اے میں نو لے آکے دین دارے آئی اما کہن لگی ربا میں ٹر چلی میرے بعد نو کسے ماما والیاں دعاواں نہیں دینی یا اللہ میں آخری ویلے ایک کوئی دعا کر چلی جی میں 20 سال میری من دارے آئے جدوں میں ٹر جاواں تو اے دیاں من دار ایدیاں ماندہ رہی عرض کی تھی نبی اللہ میری ماں نے دعا کی تھی میری ماں بھی روح پرواز کر گئی چودری چک والے ہو دعا کریا کرو کسے دی ماں نہ مرے مرنا سارے ہیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے نہیں تے کسے اس کو نہ پوچھ جدی ماں ٹر گئی ہے اور نہ پوچھ عید والے دل سارا زمانہ نمے کپڑے پا کے خوشیاں پہ مناتا سی تے جنہ دی ماں ٹر گئی ہے نا عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن سارا زمانہ عید دی نماز پڑھ کے نمیاں عید دی خوشیاں منا رہا تو ماں دی قبران تے بیٹھ کے پہ روندے سن ماں دی قبر تے بیٹھ کے پہ روندے سن جنہ دی ماں ٹر گئی عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ادا انجھتا ترجمہ فرمایا آپ ارشاد فرما دینے ماما والے ماما والے ماما دے کلے سے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو چھپے
موہیاں ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیاں روندیاں کعبے چ آ گئے سارا دل میرے آگے کعبے ہلوے کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرماتے رونی کیوں ہیں کہن لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں نوجوانو چاچے دا خون کھولے آؤ جاکے ابو جہل دے سرے تے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے نہ لا لے آؤ کہن لگے سنے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یاداؤں لوگ یتیوں سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ یادی انج کلیاں چے بے کے نہ رونداؤں اپنی ماں دی گودی چے رو لینداؤں پر آج باپ بھی کوئی نہیں آج میرا ماں میری ماں بھی کوئی نہیں مویاں ماما والے رو رو اپے چھپے کر جان دے اے مویاں ماما والے رو رو اپے چھپے کر جان دے اللہ دے نبی موسیٰ کلیم سواری تے بے کے کوہ دور دے آئے عرض کی دی عالم نبی ولی ہے عرض کی دی عالمین شانہ دے دیتیوں بدلہ دے ٹکڑے زمین تو بلا لیندہ ہے اللہ نے فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے انہیں بدلہ دے ٹکڑے زمین تے بلا لے آؤ فرمایا کدے بابا ہاتھ چکے عرض کرے یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا مودی اے بھی دعا من لنی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا بے خدا میں تو ماں بھی دعا وال پیا بے خدا فرمایا میں تے ماں دی دعا وال بے خدا پتہ چلے آج بنی اسرائیل دا پتر ماں دی کرے خدمت تے ماں دے وے دعا تے پتر بن جائے ولی تے چک چودری آن والے ہو ولایت دا دروازہ تے رب نے آج بھی بند نہیں کیتا پتہ چلے آج بھی کوئی ماں کو دعا لین والا ہوئے تے کوئی دعا دین والی ہوئے تے پتر آج بھی ولی بن سکتا ہے آج بھی ولی بن سکتا ہے آج گرامی قدر حضرات آج تے ماما روندیاں تے باپ کو لاندے آج تے ماں دی سنن والا ہی کوئی نہیں پر کچھ کملی والے کو ماں دی قدر کی ہے جس رسول دا تسا کلمہ پڑھیا نا اس نبی کو پوچھو کہ ماں دی عظمت کی ہے 6 سال دی میرے نبی دی عمر ہے جدو ماں دا بھی چھوڑا آیا ساری زندگی کملی والے ماں دے بغیر گزاری امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک نقل فرمائی ایک دن نبی کریم نے عشاء دی نماز پڑھائی تے نماز عشاء پڑھ کے سید عالم نے صحابہ و رخ انور کیتا تے نبی کریم دی اکھا چ انج اتھرو دی کتارے جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے نبی کریم زارو کتار رو رہے صحابہ جنہ یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا انہاں رو کے عرض کی تی سونیا تیرے اتھرو کون ڈگ دے ویکھے عرض کی تی کملی والے کیوں پہ روندے ہو کسی تکلیف دیتی ہے تے سانو دسو اپنے پتر توڑیاں دلفان دے کنڈلا تو وار دگی کیوں پہ روندے ہو میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی تکلیف نہیں سونا روندے کیوں ہو فرمایا امی یاد پہ ہوندی ماں یاد آ رہی فرمایا میرا دل کردہ جب میں تو پوچھو میں محمد دا کی دل کردے عرض کی تی سونے کی دل کر رہے میرے آقا نے فرمایا صحابہ میں محمد دا دل پیا کردہ کہ میں تھے عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ چکا ہوں تے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے تے میری امی دی آواز آوے وے میرے پتر محمد میری گل سن جاؤ
فرمایا دل کردا کدے ماں دی آواز آوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. آج ماں بلاوے پتر بول دے نہیں, ماں بلاوے تے پتر کہندے نے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آئے ہیں. اج دے پتر انج گھوری پا کے باپ والے ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. پر یقین کر تو تے اپنی ماں دے سامنے سیدھا نہیں نہ بولدا, جیڑی ماں نے تینوں بولنا سکھایا. اج ماں بولے تے تو کہنا میں چپ کر, تینوں نہیں پتا. باپ نو تو بے وقوف سمجھنا ہے تے اپنے آپ نو تو بڑا عقل مند سمجھنا ہے. یہ سارے پتے مینوں ہی سن, پر یقین کر تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے زندگی دیاں کتنی راتاں جاگیاں نے. تینوں نہیں پتا تیرے باپ نے تیرے پیچھے کس طرح جوانی قربان کر دیتی. او 15ویں منزل تے جا کے جڑا سعودی عرب دی گرمی چ جڑا باپ دہاڑی لگاندا ہے نا, وہ اس واسطے لگاندا ہے کہ پاکستان جڑے میٹرک دے پیپر میرا پتر پیا دیندا ہے, وہ اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے. وہ باپ جن نے تیرے پیچھے اپنی جوانی قربان کر دیتی, اور ماں جن نے تیرے واسطے پتہ نہیں زندگی دیا کتنی راتاں جا کے گزاریاں. اج پتر بولدا تے ماں دا کلیجہ ہلا دیندا ہے. پر سید عالم نے فرمایا کدے محمد دی ماں بلاوے نا, فرمایا ہم اپنے رب دی نماز چھڑ کے تے اپنی ماں دی گل سن کے آ جاؤ. ماں دی قدر پوچھنی تے کسی اس کو پوچھو جی دی ٹر گئی ہے. اور رات نو سرانے چ سر دے کے روندے نے, کوئی اونج بلاوے جویں میری امی بلاندی سی, کوئی تے اونج پیار کرے جویں میرے ابو کردے سن, پر کوئی انہاں ورگا ہووے تے انہاں ورگا پیار کرے نا. میں اکثر ایک گل سنا نا, میرے کول وڈیرے جے کہ بابا جی بیٹھے, میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا, میری دکھاں جی گزر گئی, میری غربت جی گزر گئی. پر شکر ہے پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا, کوئی امریکہ چلا گیا, تے اللہ نے کٹھیاں بھی دتیاں تے کاراں بھی دتیاں تے رب دے بڑے فضل ہو گئے. میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں, اللہ ساری پوریاں کر دیتیاں. دکھ بھول گئے تے غربت بھول گئی. میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روندے کیوں؟ تے بابے نے اتھرو صاف کی تے نالے رو کے کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں, پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہووے نا, کدے اندر ماں ہووے. کوٹھی چ جانا سارے نظری ہوندے نے کہ ماں نظری نہیں ہوندی. دل کردا کدے ماں ہووے, جے تیرا دل کرے کدے ماں ہووے, اس تو پہلے پہلے اپنی ماں نال پیار کر لے. نہیں تے کئیاں نو ماں نو ملن واسطے قبرستان جانا پیندا ہے. تینوں ماں پیاں نو ملن کدھر قبرستان نہ جانا پے جے, انہاں نو اپنے ویڑے چ مل لیا کرو, انہاں نو اپنے ویڑے چ ملو. گرامی قدر حضرات, کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم جدو جوان ہوئے نا, تے کونین دے والی نے جدو اعلان نبوت کیتا تے ہجرت کر کے مدینہ طیبہ آئے. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ رسائل چ لکھ دیں, ایک دن نبی کریم عمرہ کرنے واسطے مدینہ طیبہ تو مکے والے جا رہے. اچانک نبی کریم نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے ہونے ہاں. اما عائشہ فرما دیا سارے صحابہ چلے گئے تے میں نبی کریم دے نال بیٹھوں نہیں ہاں. ایک ایسا مقام آیا کہ نبی کریم نے فرمایا عائشہ اے اونٹنی دی نکیل پکڑتے او کھجور دی چھاویں بہ جا تے میرے پیچھے نہ آویں. ام عائشہ فرما دیا کہ میں اونٹنی دی نکیل پکڑ کے میں کھجور دی چھاویں بہ گئی. آپ ارشاد فرما دیا کملی والے پہاڑی دی چوٹی وال چڑھتے جا رہے, فرما دیا پہاڑی دی چوٹی دے جا کے نبی کریم نے اپنے گھٹنے زمین نہ لگا لے. فرما دیا نے میرے آقا اس درد نال رہے. اما عائشہ فرما دیا نے میں ساری ساری رات نبی کریم نے سجدے جمعہ گامی جو روندا ویکھیا, پر جلنا کملی والے اس دیاڑے رہے. فرما دیا میں کدے نبی نے جو روندیا نہیں ویکھیا. فرما دیا سرکار نے اپنے گھٹنے زمین نہ لگا لے. میرے آقا رو کے فرمان لگی اماں اٹھ تیرا پتر محمد ہی آیا, اٹھے اماں میں سینے نہ لا لے. میرے آقا دو کے کہنے لگے اماں بچپن دا بچھڑی آیا پتر ماں کہہ دن ماں سینے لاندیاں نے. میرے آقا نے عرض کی تھی اماں اٹھ میرا دل کردہ ہے
نمی آکھا میری ماں انہوں سینے نہ لگا لے اما اٹھ تیرا پتر محمد آیا اٹھے اما منو سینے نہ لا لے اما یاسا فرما دیا کملی والے سے درد نال رہے میری کھجور دی چھاویں چیخاں نکل گئیاں دل کردہ دوڑ کے جاواں پوچھا میں کملی والی آئیں جو کیوں پہ رونا ہے فرما دیا تھوڑی دیر دے بعد نبی کریم مسکران دے آگے اما یاسا نے رو گرد کی دی کملی والی آؤ کدے انج رونا ہے کدے انج ہسنا ہے میرے آقا نے فرمایا آشا آج میں اپنی ماں دی قبر پہ گیا آشا میں عرض کی تھی اللہ میں اپنی امی تو بڑا اداس آج میرا دل کرتا میری امی میں سینے لا لے میں عرض کی تھی زندگیاں دینے والے میری امی نے ایک زندگی دے دے میں اپنی ماں ملنے آیا فرمایا آشا اللہ نے میری دعا قبول کی تھی آج میں اپنی ماں مل کے آیا کلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا آج میں اپنی ماں نو مل کے آیا ایک کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نہیں وہ جدہ نا ہی آمنہ ہو آمنہ دا مانی ایمان والی ہے آمنہ دا مانی امن والی ہے آمنہ دا مانی امانت والی ہے تے جدہ نا ایمان والی ہوئے جڑا او دے ایمان چ شک کرے او دے ایمان دے پلے کی رہ جاندے ہے تے اگے ایمان والی فرمایا کلمہ پڑھ کے میری امت وچ بھی شامل ہو جاؤ قیامت نوں جدوں امتیاں دی شفاعت کراں گا نال ماں دی بھی شفاعت کراں گا میری ملت دے نوجوانوں کون ہیں دے والی کولو پوچھو ماں دی قدر کینا بھی کدرے ماں نوں ملن قبرستان نہ جانا پے جائے اپنی ماں دی قدر کرو میرے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے بیانات تے تقریریں فرما دے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کریں جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دیں تے میرے نام دے نال القابات لکھ دیں آج اسد صاحب نے میں بلایا یہ دونوں اسد میرے دائیں پہ بیٹھے جناب چودھری علی اصغر صاحب ایڈوکیٹ دیگر چودھری برادران تمام تشریف فرمانے انہاں میں بلایا دعوت دیتی تے اشتہار تے میرا نام لکھیا دیگر علماء دے نام لکھے تے نام دے نال القابات لکھے مہمان دی مہمان نوازی دے طور تے اعزاز دے طور تے حضرت علامہ مولانا یوسف سیالکوٹی فرما دے لوگ اشتہارہ تے میرا نام لکھ دینے تے میرے نام نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل جامع المنقول والمعقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقش بندی مجددی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے اے جلسہ سنن آئے ہو نا اے ادھی رات ویلے تساں گھر جانا ہے تے اپنے دروازے چ کھلو کے ویکھو سارے سوتے ہونگے ماں جاگ دی ہوگی میں نے 24 سال گزر کے خطابت کر دیا ان 24 سالہ دے اندر میں ہند سندھ دنیا یورپ امریکہ سارا میں یو کے انگلینڈ سب پھر لیا ایشیا سارا پھر لیا عرب پھر کے بیخ لیا میں روزانہ جدو گھر اپنے سیالکوٹ واپس آنا نا زندگی دے اندر رات کدے 2 بجے ہوندے نے کدے 2:30 بجے ہوندے نے کدے صبح دے 8-10 بجے ہوندے نے سفر دی نوعیت ایسی ہوندی ہے میں سڑکاں تے بے شمار واقعات 24 سالے چ ویکھے میں بڑا یاد ہے کہ میں ایک سردیاں دی رات سی دھند بڑی شدید تے میں کدھروں سفر تو واپس آیا کو رات 2:30 بجے دا ٹائم سی سردیاں دی رات میرے محلے دے اندر ایک نوجوان میرا کلاس فیلو دا نام سی منظور میں رات پروگرام تو واپس آیا تو میں گلی چ گزرے اپنے گھر دی طرف جا رہا تو او منظور دی والدہ ساڑے محلے دی مائی وڈیری حضرت جی او رات نو نا 2:30 بجے گلی چ بیٹھی دروازے وچ سردی بڑی شدید میں ایڈوکیٹ صاحب رک گیا تے میں کہا ماں جی کوئی ایمرجنسی گھر چ تے رات نو گلی چ بیٹھے ہو کوئی حکم میرے لائق میں حاضر ہاں تو میرے محلے دی مائی وڈیری مینوں کہن لگی حافظ جی وہ منظور ہے جے کام تو نہیں آیا تسی نہیں سمجھے منظور نے فیکٹری اوور ٹائم لانا انہوں دسنا گھر یاد نہیں رہا سارے گرم بسترے چندر سکتے نے تے ماں دروازے چ بیٹھی
ماں نو نیند نہیں آ رہی کیوں دا منظور نہیں نہ آیا اے ہن گھر جاؤ گے تے ویکھو ماں جاگ دی ہوگی مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں گھر جانا تے ماں جاگ دی ہوندی ہے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گیا تسی چودھری بیٹھے ہو تھانوں کو چیمہ صاحب چٹھا صاحب راجپوت صاحب رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب ورک صاحب چٹھا صاحب چوہان صاحب کالو صاحب ڈھیلو صاحب کچھ بھی کہے گا پر وہ جڑی طرف پپو تے مٹھو کہہ کے ماں بلان دی ہے نا یہ ماں ٹر گئی نا تے رات نو سرانے چا سر دے کے رویا کریں گا کوئی میری امی ورگا بنو بلاوے کوئی ماں ورگا بلاوے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب کہن والے زمانے چا لکھاں بھی ہون گے پر جڑا ماں بلان دی ہے نا اس ماں ورگی بولی کسے دی بولی نہیں مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں لوگ بار میں نو حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب تے فہامہ صاحب کہندے نے کلجے ٹھنڈ نہیں پہندی پر وہ گھر چ جدو پہنچ دے نا تے ماں وڈیری بھی ہے انپڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے انہوں تے لفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا بس پیار نہ کہہ دیئے یوسفہ آگے ہیں فرماتے سن ادھی رات ویلے خبریں کیڑے پیار نہ یوسفہ کہہ دیئے کلجے ٹھنڈ پا دے دیئے میری ملت دے نوجوانوں اے ماں دی بولی دی قدر کرے آجے اے ٹر جاواں تے پھر زمانے والے روندے نے کوئی ماں ورگا بلاوے احمد اللہ علیہ فرما دینے باؤت مرے باؤت مرے سر ننگا ہو بے مرن کنڈ خالی ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی ماما والے بھائی ماما والے گودی لیٹنا مل جائے کل خزانہ باج محمد بخشا یہ سارا جگ ویرانا اے ماں باج محمد بخشا یہ سارا جگ